برابری تو او دا ہم پلہ بھی کوئی نہیں، او دا شریک بھی کوئی نہیں، او دا ہم سر بھی کوئی نہیں۔ تیرا رب ہر قسم دی شراکت تو پاکے، سبحانہ و تعالی اما یشرکون۔ پاکیاں بیان کرنیاں نے اپنے رب دیاں، اللہ کس چیز تو پاکیاں بیان کرنیاں نے؟ فرمایا سبحانہ ان یکون لہ ولد۔ پاکیاں بیان کرنیاں نے تیرے رب دی بیوی بھی کوئی نہیں، تیرے رب دی اولاد بھی کوئی نہیں، تیرے رب دے بیٹے بھی کوئی نہیں، تیرے رب دیاں بیٹیاں بھی کوئی نہیں۔ او اولاد دیاں کمزوریاں تو بھی پاکے، او بیوی دی شراکت تو بھی پاکے۔ اللہ پاکیاں بیان کرنیاں نے، کس چیز تو پاکیاں بیان کرنیاں نے؟ فرمایا سبحانہ و تعالی اما یصفون۔ پاکیاں بیان کرنیاں نے ہر اس گل تو جیڑیاں مشرک قوماں تے کافر قوماں رب دے بارے کریا کر دیاں کہ اللہ بڑے کمزور نے، اللہ بڑے بے بس نے، او سارا نظام کلا رب نہیں چلا سکدا، انہیں اپنے اختیارات ونڈے نے، انہیں اپنے جڑے وزیر مشیر بنائے نے۔ فرمایا اے کافر تے مشرک قوماں جنیاں رب دے بارے گلاں کر دے نے، او ساریاں کمزوریاں تے نقص تو تیرا رب پاکے۔ سبح اسم ربک الاعلی، اپنے اللہ رب دی تسبیح بیان کرنی ہے۔ مسند احمد اندر اے سورت نازل ہوئی، میرے پیغمبر فرماندے نے اجعلوها فی سجودکم، اس تسبیح نو اپنے سجدے اندر پڑھیا کرو، سر سجدے رکھ کے آکھیا کرو سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی۔ رب سامنے گریا ساریاں کریا کرو، سر سجدے رکھیا کرو، ایدے نالوں پڑھ کے آجزی دی کوئی شکل تے کوئی انداز نہیں۔ فرمایا جدو سب تو تھلے پہنچ جاؤ، آجزی اندر سب تو زیادہ تسی نیچے آ جاؤ، اپنا متھا زمین تے رکھ لو تے اودو اپنے آلہ رب دیاں تسبیحاں بیان کریا کرو، چل دیاں پھر دیاں پڑھیا کرو سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم۔ فرض نمازاں تو بعد پڑھیا کرو سبحان